حالِ دل ہم بھی سناتے، لیکن جب وہ رخصت ہوئے تب یاد آیا۔ یار، ایہہ محفل اے کو۔ حضرات محترم، مجنوں نوں اک بندہ بلا کے کہندا، یار توں بڑا وڈا بیوقوف ایں، میں تینوں سمجھدا ہاں توں بیوقوف ایں، لیکن توں بہت وڈا بیوقوف ایں۔ مجنوں کہندا، کس گلوں کہیا ای؟ کہندا، توں کتے دے پیر چمے نیں۔ کیہدے؟ کتے دے۔ مجنوں کہندا، اس گلوں بیوقوف کہیا ای؟ اوہنے کہیا، آہو۔ اوہنے کہیا، بھائی ٹھیک اے، توں مینوں بیوقوف کہہ تا، لیکن ذرا غور کر، میں کیہڑا ہر کتے دے چمے نیں؟ اوئے آہ کتا ویکھ کیہدا۔ تے سرکار پتہ کی فرماندے نیں؟ اے میاں لال شہباز حسین وانگوں ونگاں چوڑیاں نتھ چا پائے جی۔ اوئے وچوں مجلسوں اٹھ کے وانگ مجنوں پیر کتیاں دے چم آئے جی۔ ترس یار پیارے دے اوئے ویکھنے نوں، ویداں جوگیاں دا ویس لائے جی۔ وارث یار دا تدوں دیدار پائیے، وارث یار دا تدوں دیدار پائیے۔ او جدوں اپنا آپ گوائیے جی۔ لو جی، ثناء اللہ صاحب، اللہ ایہنوں عزت تے برکت دیوے۔ ایہناں دی بیٹی فوت ہو گئی۔ اللہ پنجتن پاک دا صدقہ، فقراء دا صدقہ، مرشد دا صدقہ، ساڈی اس بھین نوں جوارِ رحمت چ جگہ عطا فرمائے۔ اللہ سوہنیا، تیرے درویش دی صف وچھائی ہے، تیرے فقر دی۔ میرے مالکا، اس صف تے بہن والے ہر بندے دی عزت، ناموس دے پردے رکھیں تے عزتاں برکتاں عطا فرمائیں۔ میری حاضری دا اوہ پہلا آخری شعر سی، لیکن میرے ویر نیں احسان اللہ صاحب، ایہناں نے آ کے کہیا جی میں راضی ہاں عرفان انصاری تیرے تے۔ ویکھو نا، ایہہ راضی ہو گیا، مرشد راضی ہو جائے تے گل، ہیں؟ ایہنے کہیا کہ میرے کہن تے اک شعر ہور سنا دے، اس توں بعد میں کوئی شے نہیں پیش کرنی، نہ کلامِ باہو، نہ میاں صاحب، سب کجھ چھڈ دتا ہے۔ ایہہ آخری شعر سنو تے مینوں اجازت۔ کڑیاں نوں ہیر کہندی اے، کیونکہ ہیر نوں کڑیاں آ کے کہیا سی کہ تیرے بھلے دے واسطے گل کیتی، کوئی ویر نہ اساں کماونا سی، تے کھری مت سی عقل دیاں ماریاں نوں، اساں ترنجنوں اٹھ کیوں آونا سی۔ اگوں بھاویں پٹھی جیکر جاندی نہیں، ملساں جوگی نوں کاہ بلاونا سی۔ وارث شاہ، اساں بھیت لبھ لیا، تیرا انت نہ کسے نے پاونا سی۔ ہیں؟ ٹھیک ہے، لیکن ہیر نوں پتہ لگا کہ نا جوگی نال اڑ پھسا کیتا ہے۔ ہیر کڑیاں نوں کہندی ہے، سماعت فرمانا۔ ہو بولی ہیر نہ چھیڑیے مول اوہناں جیہڑے رب دے ہون فقیر کڑیو، جیہڑے چھڈ جہان اٹنگ ہوئے۔ جیہڑے چھڈ جہان اٹانک ہوئے، انہاں کسے دے نال کی سیر کڑیو۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر کڑیو۔ اسماعیل وانگوں ذبح ہو آیا، دسو پڑھی سی کس تکبیر کڑیو۔ وانگوں شیخ منصور چڑھ گیا سولی، کسے ونڈ نہ لئی سی پیڑ کڑیو۔ حضرت زکریے نے کیتے بہت ترلے، ہائے، آرا رکھ کے سٹیا چیر کڑیو۔ وچ جنگلاں پیا خوار ہویا، پیروں حرص دی توڑ زنجیر کڑیو۔ کسے ہور نہ اوس دی وات پچھی، باجھوں پیر حضرت دستگیر کڑیو۔ لو جی، خطرناک ذرا لائن آن لگی ہے، ذرا توجہ کرنی ہے۔ مہنے دیو نا ایس نمانڑی نوں، متھے لکھی سی بری تقدیر کڑیو۔ او گئے شرع دا الٹ فقیر کردے، چھڈ علم قرآن تفسیر کڑیو۔ چھڈ رنگ محل تے ماڑیاں نوں ہوئے شاہ میر فقیر کڑیو۔ ابراہیم ادہم فقیر ہویا، لگی چونبجاں وچ سریر کڑیو۔ اگے اپنے حال حیران ہاں میں، لائی تساں کی ہور تقصیر کڑیو۔ اے ماری دکھ فراق دی رونی آں میں، وگن اکھیوں خون دے نیر کڑیو۔ دیس چھڈیا وانگ مہیٹراں دے، آیا واٹ پردیس دی چیر کڑیو۔ کڑیو ماری تسی ہو کے ساریاں اک رسے، مینوں مہنیاں دے مارو تیر کڑیو۔ مددگار ہووے اوہدا رب سچا، مہربان ہون پنج پیر، کڑیو وارث شاہ نوں مول نہ چھیڑیا جے، جیہڑا ہیر دا پیر فقیر، کڑیو۔ حضرات محترم، میں ونجھلی سناؤن لگا، اللہ تینوں سلامت رکھے۔ جلدی جلدی، ہیر دی ماں ملکی ہیر نوں کہندی اے، نی تیرے مکھ توں لالیاں رس گئیاں۔ کیونکہ ہیر، میں وارث شاہ دا کلام سناتا، آخری نظم سناؤن لگا تہانوں۔ تیرے مکھ توں کی رس گئیاں؟ کیونکہ عشق لگے تے ایتھے رہندیاں ای نہیں۔ اوہ جدوں عشق لگے لالیاں نہیں رہندیاں۔ ہیر دی ماں ملکی کہندی اے، نی تیرے مکھ توں لالیاں رس گئیاں، کنے بلاں دا ایہہ ہاسا اڈا دتا، گلی لکڑی وانگ پئی دھکھنی اے۔ ہائے، او کدے بول اولیاں تا دتا۔ اگوں ہیر ماں نوں کہندی اے، نی اگانہہ ہو کے توں وی رنگا چنی۔ ایسی تھکی۔ نعرہ حیدر۔ اکٹھے کر یار۔ چھیتی، آخری شعر اے، 2 منٹ دا، بندے اکٹھے کرو۔ اگانہہ ہو کے، اگانہہ ہو کے، اگانہہ ہو کے توں وی رنگا چنی۔ ایہہ میرے رانجھے دے ای سارے رنگ ماہیے، نی جیہڑا رانجھے توں پہلوں سی بت خانہ، ایہہ جیہڑا رانجھے توں پہلوں سی بت خانہ، ایہہ جیہڑا رانجھے توں پہلوں سی بت خانہ، ایہہ بیت اللہ لگے اوہ جھنگ ماہیے۔ دھیا باز آ کامے دے خیال ولوں، اوہدے نال کھلوندی تے بہنی اے۔ کیوں؟ نی گھروں باہر جاں سہج سبھا نکلے، چڑھ چڑھ کوٹھیاں تے ویہندی رہنی اے۔ کیوں؟ جدوں چھیڑ چھیڑے مگروں کنڈ اوہدی، جتھوں تیک دسے ویہندی رہنی اے۔ کیوں؟ نی نقشبند سدا کے اساں تائیں اگ دوزخاں دی وچ پینی اے۔ کیوں؟ اگوں ہیر پتہ کی کہندی اے؟ ایس گھر دے وچ روے باندی جیہڑا۔ نی اماں، اماں، اماں دس خاں، اوہدے نال بولی دا نہیں۔ کاما ہو جیہڑا مال چار لیاوے، اوہدے نال رل کے بنی کھولی دا ای نہیں۔ کر عقل کوئی سمجھ جا اماں، ایہہ شکر وچ پیاز دے گھولی دا نہیں۔ جیکر عیب وی کسے دا ویکھ لئیے، مخفی رکھیے جھلیے کھولی دا نہیں۔ میاں جلال، ایہہ 4 دن ہوئے نیں میاں ریمے، اوہ خانگاہ دے کول میں اوہدی قبر تے محفل کر کے آیا۔ بہت وڈی محفل ہوئی اے۔ آہ بھائی میرے نال سن، تقریباً 1 بجے ختم ہوئی محفل۔ ہیر دی ماں ہیر نوں پچھدی اے، "ایہہ جیہڑا تیرا رانجھا اے، ایہدا کتاباں چ وی ذکر اے؟" آسمانی کتاباں چ۔ تے ہیر اگوں میاں جلال کہندا اے، ہیر اگوں کہندی اے، ہو، ہے حسن انوکھڑا رانجھنے دا، او لکھیا ہویا صحیفیاں ساریاں تے، رانجھے یار دی روشنی بہت اچی۔ ہائے، ایہہ پہنچی عرش دے نال مناریاں تے، رانجھا یار نکھیڑواں جگ وچوں، جیویں قطب تارا وچ اوئے تاریاں دے، اوہدے کرم دی شرم جلال آؤندی۔ بیڑے پار کردا ای اوگن ہاریاں دے۔ اماں بس کر، گالیاں دے نہیں، گالی دتیاں وڈڑا پاپ آوے۔ وارث شاہ نہ مڑاں گی میں رانجھنے توں، بھاویں باپ دے باپ دا باپ آوے۔ منگ رانجھنے دی ازلاں توں ہیر، میں کھیڑے نال نہیں جانا۔ اے منگ رانجھنے دی ازلاں توں ہیر، میں کھیڑے نال نہیں جانا۔ کیوں بھلا؟ کیونکہ سوہنے رب دی اے رانجھا تصویر، نی مائے سوہنے رب دی اے رانجھا تصویر، میں کھیڑے نال نہیں جانا۔ انج ہلا کے نا، تے پتہ کی ہیر کہندی اے؟ ایویں مائے قاضی نوں بلایا توں فضول اے، نی رانجھن یار میرا رب تے رسول اے، نی رانجھن یار میرا رب تے رسول اے۔ ایہدی جگ وچ کوئی نہیں نظیر، نی مائے ایہدی جگ وچ کوئی نہیں نظیر، میں کھیڑے نال نہیں جانا۔ ماں کہندی، اچھا، ایڈا معتبر تے ایڈا وڈا رانجھا تیرا، ایہہ تیرے رانجھے دا فیر دربار کنج دا اے؟ تے ہیر اگوں پتہ کہندی اے؟ اوہدے چاکراں دی میں تے ہاں نوکر، نی بڑے مان نیں اوہدی سرداریاں دے، کئی صفی کلیم خلیل ہو گئے۔ اے کئی صفی کلیم خلیل ہو گئے، کئی صفی کلیم خلیل ہو گئے۔ اے شان نیں اوہدے درباریاں دے، انما، انما یرید خدا پڑھدا، اوئے پیندے سر سجدے نوری ناریاں دے۔ کہندی اماں، نی جس در دے نبی رسول نوکر، اوتھے مل کی سوز وچاریاں دے۔ اکو رانجھے دیاں اے عاشق ہیراں، دوجا رانجھا ہور کوئی نہیں۔ اکو رانجھے دیاں اے عاشق ہیراں، تے دوجا رانجھا ہور کوئی نہیں۔ ایہدے حسن دیاں ایہہ سب نے اسیراں، دوجا رانجھا ہور کوئی نہیں۔ کھیڑا کہندے نیں عزرائیل نوں۔ کنوں؟ اک کھیڑا۔ ایہہ ماہیے پنڈ چ آ جائے نا، اک کھیڑا۔ تے کھیڑا ہے ای اک۔ کوئی دس دوے بئی کھیڑا آ رہیا، مینوں پنڈ چ بندہ وکھاؤنا۔ ڈر لگدا کھیڑے توں؟ آ کے اوہنے رہنا ای اے، بھاویں لگے تے بھاویں نہ لگے۔ لیکن جیہڑے رانجھے دی وارث شاہ گل کر رہیا نا، اوہ بھلا کیہڑا اے؟ او کئی کھیڑے ویکھے جیہڑے او پانی ایہدا بھردے، کئی کھیڑے ویکھے جیہڑے پانی ایہدا بھردے، ایہدا نام لیاں سئیو، او ڈبے ہوئے تردے۔ ایہدی ہیر میں تے ایسے دی فقیراں، دوجا رانجھا ہور کوئی نہیں۔ خواجہ غلام فرید فرماندے نیں، گھر گھر دے وچ دھماں پئیاں اتے حسن رنجیٹے یار دیاں، کئی ہیراں وچ جھنگ کرلاون، اوئے اتے تن من جیہڑیاں وار دیاں، ایہہ کئی سسیاں وچ تھلاں دے رلیاں، اتے طالب ہن دیدار دیاں، غلام فریدا جو راہواں چوں مڑیاں، اروار دیاں نا، او پھڑ ونجھلی بدل تقدیر رانجھنا، پھڑ ونجھلی بدل تقدیر رانجھنا، تیری ونجھلی تے لگی ہوئی اے ہیر رانجھنا، پھڑ ونجھلی بدل۔ ہو عشق تے شرم کد رہن اکٹھے، تے ڈاڈھے دشمن آدی۔ پچھو ونج زلیخا کولوں، تے اوہ وی سی شہزادی۔ نعرہ اے۔